تاجدار صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم احادیث مبارکہ چاہیا ہے جدو آیات نازل ہوندیاں سن نا آپ فرماندے سن اس آیت نو او فلانی صورت او فلانی آیت نال رکھ دیو، اس آیت نو فلانی صورت دی فلانی آیت نال رکھ دیو، اس آیت نو فلانی صورت دی فلانی آیت نال رکھ دو، اور اے جڑی صورت ہے اینو فلانی صورت دے نال رکھ دو، اے فلانی صورت تو بعد رکھ دو۔ جن اے مدینے دے تاجدار مدینے دے تاجدار صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم خود ترتیب بیان فرما دے ہوندے سن۔ مگر اگر جناب ری تھوڑی جی توجہ فرماؤ تو میں جناب رہا ایک گل ول توجہ کرانا چاہنا، توجہ ہے ذرا ذوق نال بولو سبحان۔ ایک گل ذہن چ رکھنا، اے جڑیاں صورتاں نا صورتاں انہاں دے کچھ امتیازات ہوندے نے، انہاں دے کچھ امتیازات ہوندے نے کہ اے صورت فلانی گل چ دوجیاں صورتاں نالوں ممتاز ہے۔ بڑی اہم میں گل کر لگے، اے فلانی صورت ایس گل چ دوسریاں صورتاں نالوں ممتاز ہے، یہ خصوصیت ہے۔ جی سورۃ البقرہ ہے نا، سورۃ البقرہ ان دی خصوصیت بلا کیا ہے اندازہ کرے۔ اچھا قرآن مجید پڑھنے تھے ہاں، مگر قرآن مجید نو قرآن مجید دی مرضی اور منشا دے خلاف پڑھنے ہیں۔ سنو سورۃ البقرہ دا امتیاز ان دی خصوصیت اے ہے کہ ان دے رب نے یہودیاں دا رد کیتا ہے تے ڈاڈا رد کیتا ہے، اخیر کر دیتی ہے، اخیر کر دیتی رب۔ اگے سورت آ جاتی ہے سورت آل عمران، وہ ممتاز ہے۔ وہ دی خصوصیت کیا ہے؟ وہ دی خصوصیت یہ ہے کہ اے عیسائیاں دے رد ممتاز تے خصوصیت دی حامل صورت ہے۔ یعنی جس وقت مفسرین کرام مختصر جی گل کرن بھی سورۃ البقرہ خصوصی کیڑی شے بیان ہوئی ہے، آکھیا جاندا ہے یہودیاں دا رد ہے۔ آل عمران دے اندر کیا بیان ہویا ہے؟ خصوصی طور تے عیسائیاں دا رد ہے۔ سونےو ادھر ویکھو، رب سونے اسے ترتیب تے ساڈے سامنے قرآن رکھیا ہے تے ساڈے دماغ دے اندر گل بٹھائی ہے کہ نیکیاں، نماز، روزے، حج، زکاتاں سب کچھ بعد وچ، پہلا دشمن تو چانن رکھیا جے، انہاں تو آگاہ رویا جے، انہاں نو دماغ تو نہ ہٹایا جے۔ اگر جے تساں دشمناں نو نہ پہچان سکے تو ناڈی انہاں نے ہر شے برباد کر دینی ہے۔ اگر اپنی نیکیاں بچانا چاہتے جے، اپنا ایمان، غیرت، عزت، حیا، شرافت، خاندانیت بچانا چاہتے ہو، پھر یاد رکھ لو انہاں دشمناں تو آگاہ ہو کے رویا جے تے انہاں تو بچ کے رویا جے تو اپنی دنیا بھی سونے کر جاؤ گے، اپنی آخرت بھی سونے کر جاؤ گے۔ انداز ویکھو تساں رب دے قرآن دا حیران ہوو گے۔ میں تواڈے سامنے تھوڑا جا پڑھنا، اے ویکھو پہلا سپارہ ہے نا، پہلا سپارہ ہے۔ رب سونا جس وقت آغاز فرماندا ہے نا، ان ترتیب کیا ہے؟ سب نال پہلا جدو آغاز ہویا ہے سورۃ الفاتحہ دے اندر تے رب سونے خلاصہ بیان کر دیتا نا پورے قرآن دا۔ جس وقت سورۃ البقرہ دا آغاز ہوندا ہے، رب نے فرمایا الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین۔ ایتھے رب نے قرآن مجید دی عظمت بیان فرمائی۔ قرآن مجید دی عظمت بیان فرما کے فوراً رب نے جڑے منن والے ہیں سن انہاں دا ذکر کیتا، الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ ومما رزقناہم ینفقون۔ یہ دو ترائے آیات، تین آیتاں دے اندر رب نے مومناں دا ذکر کیتا۔ اگے ان الذین کفروا سواء علیہم انذرتہم ام لم تنذرہم لا یؤمنون ختم اللہ علی قلوبہم وعلی سمعہم وعلی ابصارہم غشاوہ ولہم عذاب عظیم۔ اتھے رب نے جڑے دلوں اندروں باہروں انکار کرن والے سن رب نے انہاں دا ذکر کیتا۔ اگے پھر رب نے منافقین اتے پورا دا پورا رکوع لا دیتا۔ وَمِنَ النَّاسِ تو شروع ہو رہا ہے ان اللہ علی کل شیء قدیر تے ختم ہو رہا ہے۔ اگے پھر توحید دا ذکر ہے، یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون۔ یہ رکوع چلیا، ان دے اندر قرآن مجید تے ایک ہون والے اعتراض دا جواب بھی دیتا۔ اگے وَإِذْ قَالَ رَبُّكَ لِلْمَلَائِكَةِ إِنِّي جَاعِلٌ فِي الْأَرْضِ خَلِيفَةً، حضرت آدم علیہ السلام دی تخلیق دا ذکر ہویا۔ اگے یا بنی اسرائیل، حالے پائیا پورا نہیں ہویا، حالے پائیا پورا نہیں ہویا، رب سونے
بنی اسرائیل یہودیاں دیاں بریاں تھا انہاں دے قبائے انہاں دے پٹھے کرتوتاں دا ذکر کی تھا بڑی تسلی نال رب سونے سمجھایا یا بنی اسرائیل پہلا یا بنی اسرائیل دوسرا پھر یا بنی اسرائیل او جدوں سپارہ مکن دے قریب آندا ہے اوتھے آندا یا بنی اسرائیل تقریباً رب العالمین نے یہودیاں دے رد دے اندر انہاں دیاں بریاں کرتوتاں بریاں عادات انہاں دیاں دشمنیاں انبیاء دے نال رب العالمین جل مجدہ الکریم نے تفصیل نال بیان فرمائیاں اساں انہاں نال کیا کی تھا انہاں نے ساڈے نبیاں نال کیا کی تھا اساں انہاں دے تے نعمتاں اساں انہاں دے تے مہربانیاں اخیر کر دتی انہاں کمینگی دی بھی اخیر کر دتی تیرے میرے دماغ دے اندر گل بٹھائی او مسلمانوں قرآن پڑھنا لیو یاد رکھو کدے یہودیاں تے اعتماد نہ کریا جے جڑے نبیاں دے نہیں بنے او تواڈے کیویں بن جان گے او جنہاں مدینے دے تاجدار نو زہر دتا ہے او تیرے میرے خیر خواہ کیویں ہو سکدے نے بڑا نیچ بڑا ہولا ہے وہ جڑا اعتماد کرے یہود و نصارا تے سانو ترقی دینا چاہندے نے سانو دنیا دے اندر عروج دینا چاہندے نے ساڈی بھلائی چاہندے نے ساڈی خیر چاہندے نے ہاں وہ سانو اگے لیانا چاہندے نے وہ سانو سکھ دینا چاہندے نے سانو سکون دینا چاہندے نے نبیاں نالوں چنگیاں ذاتاں کوئی دنیا دے اندر نہیں ہو سکدیاں وہ جنہاں نبیاں نو قتل کیتا وہ جنہاں مدینے دے تاجدار نو زہر دتی وہ تیرے میرے خیر خواہ نہیں ہو سکدے ہمیشہ دنیا دے اندر چین نال فاروق اعظم وانگو صحابہ کرام وانگو ایوبی وانگو وہی قوم جیندی ہے وہ جڑی ہمیشہ یہود و نصارا نو اپنی دشمن سمجھدی ہے جنہ یاریاں دشمناں نال لائیاں یہود و نصارا نال لائیاں ادھر ویکھ انہاں نو ترقی دا مرکز سمجھیا انہاں دے پیچھے چلن نو دنیا دے اندر عظمت دا نشان سمجھیا او اس دنیا دے اندر بھی برباد ہو گئے اگلے جہان دے اندر بھی برباد ہو جان گے رب دی بارگاہ دے اندر ذلیل ہو جان گے رب سونا قرآن مجید دے اندر تھا تے فرماتا ہے یا ایھا الذین آمنوا ان تطیعوا فریقا من الذین اوتوا الکتاب یردوکم بعد ایمانکم کافرین رب فرماتا ہے خبردار اگر تساں انہاں دی منو گے او تانوں کافر کر دین گے تانوں برباد کر دین گے تانوں تباہ کر دین گے مولا تعالی کڈے کھلے تے وعدے لفظاں نال بیان فرماتا ہے ان تمسسکم حسنۃ تسؤہم وان تصبکم سیئۃ یفرحوا بها رب دے قرآن دیاں کھلیاں آیات نے واضح آیات نے کڈے روشن بیان نے مگر مسلمان دے کول توجہ کرن واسطے فلماں ہیں ڈرامے ہیں گانے ہیں عورتاں دے نال تعلقات نے پیسہ ہے مال ہے دولت ہے الدنیا جیفت و طالبوها کلاب دنیا مردار ہے اسا کتے وانگو پیر ہلنے ہاں او سجنا جڑا رب فرماوے ان تمسسکم حسنہ او مسلمانوں اگر ماڑی جی خیر تواڈے نیڑے بھی آ جاوے حسنۃ تسؤہم یہود و نصارا سڑ جاندے نے بل جاندے نے انہاں نو بڑا غضب آوندا ہے انہاں نو بڑا غصہ آندا ہے وَإِن تُصِبْكُمْ سَيِّئَةٌ يَفْرَحُوا بِهَا وہ تہاڈا ایمان ویکھ کے انہاں دے اندر بڑی ساڑ پیندی ہے وہ جدوں تہاڈیاں غیرتاں ویکھدے نے تہاڈی عزت ویکھدے نے تہاڈی دھی بہن دا پردہ ویکھدے نے دنیا دے اندر تہاڈیاں ترقیاں ویکھدے نے وہ جدوں تہاڈے کول معیشت سونی ویکھدے نے تہاڈی معاشرت سونی ویکھدے نے تہاڈے کاروبار حلال دے سونے ویکھدے نے تہاڈا ماحول سونا ویکھدے نے تسؤہم انہاں نو سار لگدا ہے مولا او کیا چاہندے نے فرمایا وَإِن تُصِبْكُمْ سَيِّئَةٌ يَفْرَحُوا بِهَا وہ جدوں تساں بربادی دے اندر پھس جاؤ وہ جدوں تہاڈی ایمان برباد ہون تہاڈیاں عزتاں اجڑ جان تہاڈی معیشت برباد ہو جاوے تہاڈی معاشرت برباد ہو جاوے دنیا دے اندر تساں ذلیل ہوو دنیا دے اندر تساں روو دنیا دے اندر تساں کراو دنیا دے اندر تساں ہائے ہائے کرو اج ویکھ کڈے پٹھے دماغ ہو گئے سکولاں دے اندر پڑھایا جاندا ہے اسلام ملنیاں نے یہود و نصارا دے بوئے تے سانو ترقیاں کرن واسطے انہاں دے پیچھے ٹرنا پینا ہے انہاں دا طریقہ اپنانا پینا ہے انہاں دی تہذیب اپنانی پینی ہے انہاں دی تعلیم اپنانی پینی ہے
انہاں دی سیاست اپنانی پینی ہے، پر رب فرماندا ہے نا او میرا واضح بیان ہے وَإِن تُصِبْكُمْ سَيِّئَةٌ يَفْرَحُوا بِهَا، وہ جدوں تساں بربادی دے اندر، ہلاکت دے اندر، تباہی دے اندر پوری طرح پھس جاؤ، پوری طرح پھس جاؤ، ادو انہاں نو خوشیاں ہوندیاں نے، بڑے راضی ہوندے نے۔ مولا پھر سانو کندے پیچھے چلنا چاہیے ہے؟ فرمایا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ وہ جڑے یہود و نصارا نے تہاڈا دکھ ویکھ کے، وہ دکھ ویکھ کے خوش ہوندے نے، تساں اس نبی پیچھے ٹرو، وہ تہاڈے پیراں دے اندر کنڈا چب جاوے، محمد پاک نو تکلیف ہوندی ہے۔ قسم خدا دی یہود و نصارا پیچھے چلن والا دنیا دے اندر ذلیل ہوندا ہے، مدنی تاجدار دے پیچھے چلن والا دنیا دا شہنشاہ تے کائنات دا عظیم انسان ہوندا ہے۔